والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت رحمة مهداة. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب زدني علما رب زدني علما رب زدني علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. تیرے کرم سے اے کریم کون سی شے ملی نہیں. تیرے کرم سے اے کریم کون سی شے ملی نہیں. جھولی ہے میری تنگ تیرے ہاں کمی نہیں. کس چیز کی کمی ہے مولا تیری گلی میں. دنیا تیری گلی میں عقبیٰ تیری گلی میں. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. درود شریف پڑھیں. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تھلے چلاؤ اتلا ہی چل رہا ہے. ماشاءاللہ. میرے محترم بھائیو، مخلوق اور خالق دے اندر فرق یہ ہے کہ خالق اپنی تمام صفات دے اندر کامل، اکمل اور مکمل ہے. اللہ رب العزت اپنی طاقت دے اندر بھی مکمل، اپنی قدرت دے اندر بھی مکمل.
اپنی عزت اور عظمت دے اندر بھی مکمل، اپنی وحدانیت دے اندر بھی مکمل، اور اپنی ربوبیت دے اندر بھی مکمل ذات ہے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد لیس کمثلہ شیء، اس جیسا ہے ہی کوئی نہیں۔ هو الاول، وہ ایسا اول ہے جس دی ابتدا کوئی نہیں۔ والآخر، ایسا آخر ہے جس دی انتہا کوئی نہیں۔ وہ ادو بھی سی جدو کچھ نہیں سی، اور وہ ادو بھی ہوئے گا جدو کچھ نہیں ہوئے گا۔ اللہ اپنی صفات دے اندر کامل، اکمل اور مکمل ہے۔ اسے واسطے مدینے دے تاجدار، سارے جہانہ دے سردار، ساری کائنات دے پیار محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، میں سارے جہانہ واسطے رحمت بن کے آیا، تمام جہانہ واسطے۔ لیکن اللہ دی رحمت دی کوئی حد نہیں۔ آپ سلم فرمایا، میری رحمت دی پھر بھی حد ہے، اللہ دی رحمت دی بولو کوئی حد نہیں۔ لا شریک لہ لا فریق لہ لا وزیر لہ لا مثل لہ لا مثال لہ، اس دی مثال کوئی نہیں۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نے فرمایا، دنیاوی معاملات دے اندر میری رحمت دی بھی حد آ جاندی ہے، لیکن اللہ دی رحمت اتنی وسیع ہے، اتنی وسیع ہے، اتنی وسیع ہے کہ او دی حد کوئی نہیں۔ بہت معزز قبیلے دی عورت چوری کر لی، چوری ثابت ہو گئی، گواہ آ گئے۔ آپ سلم دے ایک بڑے پیارے صحابی نے سفارش کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، معزز قبیلے دی معزز عورت ہے، اگر تسی یہ دا ہاتھ کٹ دیتا یہ عیب دار ہو جائے گی، یہ دے نال نکاح کوئی نہیں کرے گا۔ آپ سلم دا چہرہ انور جلال چاہ گیا اور کیا فرمایا، لو سرقت فاطمہ بنت محمد، اے فاطمہ تے قیس دی بیٹی ہے نا، اس دا نام سی فاطمہ بنت قیس، فرمایا اے فاطمہ جے دا ہاتھ کٹنا ہے، اے تے قیس دی بیٹی ہے، میں کہنا اگر محمد دی بیٹی فاطمہ بھی چوری کر دی لقطعت یدہا، میں شریعت دا حکم پورا کردہ، میں اس دا ہاتھ بھی کٹ دیندہ، میں اس دا ہاتھ بھی بولو میں اس دا ہاتھ بھی کٹ دیندہ۔ اے تے قیس دی بیٹی فاطمہ ہے نا، میں محمد دی بیٹی فاطمہ بھی اگر چوری کر دی اور چوری ثابت ہو جاندی لقطعت یدہا، تے میں ضرور اس دا ہاتھ کٹ دیندہ۔ لیکن اللہ دی رحمت کنی وسیع ہے کہ قارون موسیٰ علیہ السلام دی قوم دا کنجوس آدمی ہے اور پرلے درجے دا دیوس ہے اور پیسہ کٹھا کرن دی لالچ ہے، اور اللہ دے کلیم پیغمبر کہہ رہے ہیں کہ اللہ دا دتا اللہ دے رستے چ خرچ کر، اور وہ غصے نال کہہ رہے ہیں انما اوتیتہ علی علم عندی، اے تے میں کمایا ہے اپنے ہنر نال، اپنے فن نال، یہ میرا ٹیکٹ ہے، میں نہیں خرچ کردا۔ موسیٰ علیہ السلام دی طبیعت سی جلالی، ہاتھ اٹھائے
اور بد دعا فرمائی، یا اللہ سامان سمیت دا بیڑا غرق کر۔ آخر اللہ دے کلیم دی بد دعا سی، پیغمبر بھی جلالی اور بد دعا بھی جلالی۔ زمین نے پیر پھڑ لے اس دے اور کھولیا زمین نے منہ اور تنسنا شروع۔ جدو ادھا زمین اندر چلا گیا، موسیٰ علیہ السلام کو معافی منگی بھی تسی آ گئے ہو غصے وچ، تے غصے نو کرو کنٹرول، تے مینو کر دیو معاف۔ موسیٰ علیہ السلام پھر بد دعا کی، اللہ سارا ہی سامان سمیت غرق کر دے۔ وہ سارا ہی چلا گیا۔ اللہ پاک دی رحمت نو جوش آ گیا۔ اس دی رحمت اتنی وسیع ہے جس دا کنارہ کوئی نہیں۔ فرمایا کلیم تیرے کولو معافیاں منگدا رہا ہے، کاش میرے کولو معافی منگ لیندا، میں اللہ معاف ہی کر دینا سی۔ اسے واسطے اللہ کہندے ان رحمتی سبقت من غضبی، بے شک میری رحمت میرے غصے تے غالب آ جاندی ہے، میرے غصے تے غالب آ جاندی ہے۔ آقا علیہ السلام نے اسلام اور شریعت دا حکم پورا کیتا ہے، اگرچہ اندر غصہ ہے، غیرت ہے، جلال ہے، لیکن حکم وچ کوتاہی تے او تے آپ قانون دا مالک ہے، او تے آپ قدرتاں دا مالک ہے، او تے شہنشاہاں دا شہنشاہ ہے، او تے بادشاہاں دا بادشاہ ہے۔ اگر قیامت والے دن اللہ کسے کمزور نو چھڈ دے وے بے جا میں تینوں بخشیا، کیڑا مائی دا لال ہے جڑا انہوں پوچھ لوے؟ لا یسألو اما یفعلو وہم یسألون، اللہ جو کر دے او دے کولو پوچھدا کوئی نہیں، تے جو تسی کر دے ہو تو اڈے کولو بولو پوچھو نہیں ہے، چونکہ اللہ وہ بادشاہ ہے جس دی بادشاہی تے زوال کوئی نہیں۔ پھر مزے دی بات یہ ہے کہ اتنی رحمت وسیع ہون دے باوجود اللہ پاک نو گناہگاراں نال پیار ہے۔ نیکوکار بھی اللہ دے بڑے پسندیدہ محبوب ترین بندے نے، لیکن اللہ پاک نے پیار دا لفظ ہمیشہ قرآن پاک وچ گناہگاراں واسطے ہی بولے ہے۔ سہکار، گناہگار، خطاکار، فاسق فجار، بد کردار، چور، ڈاکو، زانی، شرابی، اے نہیں بے حافظ، قاری، مولوی، صوفی، حاجی، نہیں، گناہگاراں واسطے۔ کیوں؟ اپنی رحمت دسنی سی، تے جی اسی اللہ دی رحمت دے نیڑے آئیے ہی نہیں، وہ کہندے تو ہی نہ چاہے تو بہانے ہزار ہیں۔ در فیض محمدی کھلا ہے، جس کا جی چاہے آئے، مسجد دا دروازہ کھلا ہے، صفاں بچھیاں نے، سپیکراں تے اذان ہو گئی، میں ہی نام ہاں، تسی دسو یہ تہاڈا قصور ہے کہ میرا ہے؟ وہ میرا ہی ہے نا، سچ بولیا کرو، ہاں میرا ہی ہے، میں نام ہاں، قصور میرا ہے، قصور میرا ہی ہے۔ اللہ کہتا میں تے رحمت دے دروازے کھول دیتے، میں تے رحمت دی گود بچھا کے بیٹھ گیا کہ تو میری جھولی وچ آ کے بیٹھ جا، تو ہی نہ بیٹھیں تو پھر تیری مرضی۔ جی میں ایک منڈا باپ نو کرے نا تنگ تے او انہوں ایک واری، دو واری، تین واری سمجھاندہ ہے، سمجھدار ہے نا، جوان ہے، عاقل ہے، بالغ ہے، وہ بعد پھر ہی نہ آوے، وہ کی کہندہ ہے؟ کھا خسمنو، کھا خسمنو،
جے تیرا اپنا ہی دل جہنم واسطے کردا ہے تے پھر جا، اللہ تے تینوں دوزخ وچ نہیں بھیجنا چاہتا۔ اللہ دی رحمت تے گوارا کردی نہیں۔ حدیث قدسی ہے، من تقرب الی شبرا تقربت الیہ ذراعا، جیڑا ایک گٹ سمجھو بالش میرے گھر دی طرف آیا، میں ایک گز او دی طرف آواں گا۔ ومن تقرب الی شبرا تقربت الیہ ذراعا، جیڑا ایک گز میرے وال آئے گا میں 2 ہاتھ او دے وال آواں گا۔ ومن تقرب الی ذراعا تقربت الیہ مشیا، تے جیڑا 2 ہاتھ میرے وال آئے گا میں چل کے او دے وال آواں گا۔ ومن تقرب الی مشیا تقربت الیہ سراعا، تے جیڑا میرے ول چل کے آئے گا میں پھر او دے ول دوڑ کے آواں گا۔ ومن تقرب الی سراعا تقربت الیہ سرولا، تے جیڑا میرے ول پھر دوڑ کے آئے گا میں پھر انہوں اپنی رحمت دی جھولی چ بٹھاواں گا۔ اے مسجد، اے اللہ دا گھر ہے، یہ کسے چودھری ملک خان خراز صاحب دا گھر نہیں۔ ان المساجد للہ، یہ کس دا گھر ہے؟ اللہ دا۔ اور یہ گود کس دی ہے؟ اللہ دی۔ اور یہ جھولی کس دی ہے؟ اللہ دی۔ اللہ کہنا میں تے تینوں اپنی جھولی چ بٹھانا چاہنا، جو تو ہی نہ چاہویں تے پھر بہانے ہزار ہیں۔ میں تے چاہنا تو میری رحمت دی گود وچ بیٹھ اور گناہاں دیاں گٹھڑیاں لے کے آ، میں رحمت دے دریا لے کے آواں گا۔ تو گناہاں دے انبار لے کے آ، میں رحمت دے سمندر لے کے آواں گا۔ تو دل کالا لے کے آ، میں قرآن دا نور لے کے آواں گا۔ پر شرط نہیں ہے آتے صحیح، تو کہنا آنا ہی نہیں۔ سیانے کہندے نے نہ نیتی نہ قضا کیتی، اللہ کہے تو آتے صحیح، ازماتے صحیح، طلب دا دامن پھیلاتے صحیح، رونا نہیں آندا تے رون والا منہ بناتے صحیح، منگنا نہیں آندا تے منگتے والا منہ بنا دے صحیح۔ ایک باری آتے صحیح، اپنی جھولی پھیلاتے صحیح۔ اور ایک گل اللہ مولویاں نال نہیں کر رہا، ایک گل اللہ کاریاں نال نہیں کر رہا، ایک گل اللہ حاجیاں نال نہیں کر رہا، ایک گل اللہ کسی وڈے پڑھے لکھے پروفیشنل پروفیسر یا ڈاکٹر یا ماسٹر یا انجینئر نال نہیں کر رہا، یہ گل اللہ جاہل جٹا نال کر رہا ہے، سادیاں بندیاں نال۔ کدے نال گل کر رہا ہے؟ اور گل بھی کس انداز کہہ رہے ہیں؟ کل کہہ کے اپنی بات بھی تیرے منہ سے سنی، کتنی ہے گفتگو تیری اللہ کو پسند۔ فرمایا سونیا گل تے میری ہے، پر تو اپنی مبارک زبان نال اپنی امت نو دس، تیری امت نو تیرے نال بڑا پیار ہے۔ میری تو مندے نہیں، شاید تواڈی من لین تے سونیا انہاں نو کہہ اللہ میں کی کماں، یا عبادی الذین اسرفوا، یا عبادی دے لفظ دے اندر بڑی مٹھاس ہے، میں کہنا انہا گڑ دے اندر مٹھا نہیں جنہ یا عبادی وچ مٹھا ہے۔
इन्ना बर्फी ते रसगुल्ले इस करीम विच मिठा नहीं जिन्ना या इबादी विच मिठास है। जिवें एक बिछड़े होया बाप बड़ी देर दे बाद अपने पुत्र नू सद मार दे, मेरा बेटा, मेरा प्यारा बेटा, मेरी प्यारी पुत्री, मेरा प्यारा बच्चा। अल्लाह की कहंदे या इबादी अल्लज़ीना असरफू, या इबादी। खोलो कुरान पाक, पढ़ो तर्जमा। अल्लाह की कह रहे, मेरे बंदियो, मेरे अल्लाह कारियां नू कह रहे, मेरे अल्लाह हाजियां नू कह रहे, मेरे अल्लाह नमाजियां नू कह रहे, मेरे अल्लाह तहज्जुद गुजारा नू कह रहे। अल्लाह फरमाते ने नहीं नहीं, मैं किन्ना नू कह रहा, अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम, मैं ते गुनाहगारां नू कह रहा, मैं ते सियाकारां नू कह रहा, मैं ते खताकारां नू कह रहा, मैं ते फासिक फुजारां ते बदकिरदारां नू कह रहा, मैं ते चोरां डाकुआं सानियां ते शराबियां नू कह रहा, जिन्हां ने अपनी जान ते ज़्यादतियां कीतियां ने। अला अनफुसिहिम ला तक़नतू मिन रहमतिल्लाह। कमाल किन्नी अल्लाह दी रहमत है। फरमाया दुनिया दे गुनाहगारो, तुहाडे गुनाहां नाल ज़मीनों आसमान दा खिलाफ पुर हो जावे फिर भी परेशान नहीं होना। किसे चौधरी दे दरवाजे ते नहीं जाना, किसे वडेरे दे डेरे ते नहीं जाना, किसे मालदार कोल नहीं जाना। मसीह दा बुआ खुला होना है, बस हफ्ते सजदा करके कहना है सुबहान रब्बी अल आला। अल्लाह कहते ने सर सजदे विच रखना है ते नदामत दा कांसू बहा देना है। मैं अल्लाह एक नहीं, दो नहीं, चार नहीं, तेरे सारे गुनाह ही माफ कर देवांगा। कितना भी दुनिया दा मेहरबान मालिक होवे ते कितना भी मेहनती मुलाजिम होवे ते गलती हो जावे ते मेहरबान मालिक कहंदा एक माफ कीती है, दूजी करनी नहीं। ते जे दूजी भी हो जावे इंसान है, आखिर खता दा पुतला गलती हो जाती है। कहंदा चलो किसे दी सिफारिश ते दूजी माफ कीती है, हुण तीजी माफ करनी नहीं। कितना करीम है मेरा अल्लाह, कितना रहीम है मेरा अल्लाह, कितना मेहरबान है मेरा अल्लाह। अल्लाह कहते ने सुबह तो लेके शाम तक गुनाह करना है, इन्ने गुनाह करना है। इको बारी कह दे अस्तगफिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबिन व अतूबु इलैहि बिरहमतिका या अरहमर राहिमीन। मैं फिर सिर्फ तेरा एक गुनाह नहीं, तेरे सारे ही माफ कर देंगा। आदिन अल्लाह पाक 70 मावा तू ज्यादा प्यार कर दे। मैं कहना अल्लाह 1000 मावा नहीं, बेशुमार मावा तू भी ज्यादा प्यार कर दे। ये ओदे अपने हत्थां दा बनाया होया कुदरत दा शाहकार है। अगरचे रस्ता उसका भुल गया है, नाम अल्लाह दा भुल गया है, खान पीने च पै गया ना, लेकिन अल्लाह नू प्यार बड़ा है। यबन आदम इन्नी लका मुहिब्बुन, ए आदम दे बच्चे मैं तेरे नाल बड़ी मोहब्बत करना। फबिहक्की अलैका कुल्ले मुहिब्बा, तैनू मेरी इज्जत दी कसम है तू भी मेरे नाल मोहब्बत करया कर। मां किन्नी मोहब्बत कर दी है, किन्नी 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 सोच ही नहीं सकते तुसी। एक बारी कहो ना अम्मा, कहंदी जी बेटा। दूई बारी कहो अम्मा, कहंदी की गल है। त्री बारी कहो अम्मा, कहंदी सर ना खा दफा हो जा सुबह दा अम्मा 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 लाया सू। कितना करीम है मेरा अल्लाह। वो कहंदा है एक बारी सद मार, मैं 70 बारी कहांगा लब्बैक या अब्दी।
لبیک یا عبدی، جی میرے بندے، ایک گناہ میرا دنیا دیکھے اتے دیوے دیسی نکالا، لکھ گناہ میرا مالک دیکھے اتے پردے پاون والا، او لکھ گناہ میرا مالک دیکھے اتے پردے پاون والا، لا تقنطوا من رحمت اللہ، اچھی ذرا نہیں اور اچھی ذرا، جنی اللہ دی رحمت اچھی ہے انی سبحان اللہ بھی اچھی ہونی چاہیے۔ لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ کہندے تیرے سارے ہی معاف کر دیتے پر اللہ نال مذاق نہ کر، اللہ اللہ ہی ہے، ابے نال مذاق، میں آنا باپ ناراض ہو جائے نا انہوں منانا اللہ دی قسم اوکھا جے، اللہ نو منانا بڑا سوکھا جے۔ کر کوئی مسیتے میں بار بار کہہ رہا کوئی مسیتے آوے تے تاں ہاتھ پھیلاوے تے تاں اللہ کو لو منگ کے بکھاوے تے تاں اساں تے مسیتیں ہی چھڑ دیتیاں، اساں کیا جی ساڑی تے سندا ہی نہیں، ساڑی کیوں نہیں سندا، تواڈے نال کوئی دشمنی سن، وہ ساریاں دی سندا ہے، او تے سوراخاں وچ کیڑیاں مکوڑیاں دی بھی سندا ہے، او تے غاراں وچ شیراں دی بھی سندا ہے، او تے بلاں وچ چوہیاں دی بھی سندا ہے، او تے بلاں وچ چونٹیاں دی بھی سندا ہے، او تے ساریاں دیاں سندا ہے، تو انہوں دکھڑا سنا، تو تے رولے نہ پہ گیا، تو دا دروازہ ہی چھٹ دیتا، تو دے گھر تو ہی نفرت کرن لگ گیا، تے پھر انہیں رحمت دی نظر تیرے تے کرنی کدو ہے۔ جس بندے نو میرے نال مخالفت ہوئے نا تے میں او دی گلی چو لگا تے ایک واری انہوں لگ جائے پتا تے دوجی واری ہو سکنا مولوی جی آپ پرلی گلی لگے کرو، کیوں تواڈے لگن نال میرا دل سڑدا ہے، تے جے ہون میں لگ گیا نا پتا وے تسی اتھوں لگے ہو تے مڑ میں تواڈیاں بان دینیاں ٹنگاں ادھے لنگی سہی، اے اللہ دا گھر ہے۔ لوگ کبڑی دے مولوی نال ہیں تے گھر اللہ دا چھڑ جاندے، واہ بھائی واہ، اے شہنشاہاں دے شہنشاہ دا گھر ہے۔ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم، اللہ تو بڑا بخشن والا بھی، اللہ تو بڑا رحم کرن والا بھی، اللہ تو بڑا فضل کرن والا بھی، ایو سبق تے میں یاد کرانا ہے، اللہ تو بڑا رزق دین والا بھی، اللہ تو بڑا شفا دین والا بھی، اللہ تو بڑا دکھ دور کرن والا بھی، اللہ تو بڑا روندے آندے انجوں پونجن والا بھی کوئی نہیں۔ اس واسطے جے میرا اللہ کہندے اس دنیا پھر لے تینوں میرے جیا مہربان نہیں ملے گا، اللہ بڑا مہربان ہے۔
یار میں نا کدی کدی موج میں مستی نہیں کہنا موج کہہ رہا موج کہنا بھئی ساڈی نا رانا صاحب بڑی موج ہے ساڈا اللہ بھی مہربان ہے اور اللہ دا محبوب بھی مہربان ہے اور اسی تے دو مہربانہ دے درمیانہ جے مڑ بھی ساڈی یہ حالت رہے تو ساڈی حالت تے افسوس ہونا چاہیے جس نبی علیہ السلام دی امت واسطے نبی دعا کر دے رہے اللہ نبی نہ بنا آخری نبی دا امتی بنا تے تسی تو کوئی اپلیکیشن نہیں سی دیتی نہ کوئی درخواست اللہ تو انہوں بن منگنے آخری نبی آقا علیہ السلام دا امتی بنا دیتا حضور فرمایا جدو تک میں جنت نہیں جاواں گا اللہ کسے نبی نو جنت جان دی اجازت نہیں دے گا اور جدو تک میری امت نہیں جائے گی اللہ کسے امت نو بھی اجازت نہیں دے گا عیسیٰ علیہ السلام دی دعا اللہ قبول کی تھی وہ نبی بن کے نہیں آن گے آخری نبی علیہ السلام دے آخری امتی بن کے آن گے ہاں تسی کنے مقام والے ہو تسی دے اپنا مقام ہی نہیں پہچانیا تے جنہیں اپنا مقام نہیں پہچانیا انہیں اپنے مالک نو نہیں پہچانیا من عرف نفسہ فقد عرف ربا جس اپنے آپ نو پہچانیا انہیں رب نو پہچانیا تسی تو لبدے ودے ہو لوگ جنگلاں دریاواں پتہ نہیں کتھے کتھے اللہ کہندے نے فی انفسکم اپنے گریبان دے بٹن کھول جاتی پا میں تیرے اندر ہاں افلا تبصرون خیال تے کر میں عرض کر رہا ہاں اللہ بھی مہربان اللہ دا محبوب بھی مہربان تسی مہربان نبی دی مہربان امت ہو مہربان اللہ دے مہربان بندے ہو تے مہربان بن کے زندگی گزارو ظالم بن گئے ہون تسی بولنا ظالم بن گئے فاسق بن کے زندگی نہ گزارو چور بن کے زندگی نہ گزارو ڈاکو بن کے زندگی نہ گزارو جواری بن کے زندگی نہ گزارو سود خور رشوت خور بن کے زندگی نہ گزارو بے ایمان اور دھوکے باز اور شیطان بن کے زندگی نہ گزارو بلکہ کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر تو تے میں آقا علیہ السلام مہربان پیغمبر دی امتیاں میرے آقا نے تے جانوراں تے مہربانیاں کیتیاں نے جانور تے پھر جانور انسان تے پھر انسان میرے آقا علیہ السلام نے فرمایا بیت اللہ اللہ دیا تیری کتنی عزت نہیں جتنی ایک مسلمان انسان دی عزت ہے اللہ دیا کیا مقام ہے لیکن ماشاءاللہ جو کتے دا مقام ہے کنجر دا مقام ہے ایمان والے اسلام والے انسان دا مقام رہا ہی نہیں تو میں پہچانے ہی نہیں میرے ویر ذرا سوچتے صحیح نا سامنے اٹھ آ رہے تے آقا دے قدماں وچ سر رکھ دیندا تے میرے آقا نے فرمایا اٹھ روندا کیوں ہے عرض کردا سونیا میرا مالک میرے تے بوجھ زیادہ لددا ہے کم زیادہ لیندے چارہ تھوڑا پاندے حضور نے اس دے مالک نو بلایا ارشاد فرمایا اگر اٹھ بیچڑی جننے دا بیچڑی پیسے میں ادا کرنا اس جانور تے ظلم نہ کریا کر قیامت والے دن اللہ جڑا تو اس تے ظلم کرنا ہے ادا تیرے کلو بدلا ضرور لوے گا ہاتھ جوڑ کے کہندے سونیا ساری زندگی اس تے بھار بھی لددا رہا بوجھ بھی لددا رہا لیکن تواڈے سامنے شکایت کیوں کر دے اللہ دے نبی نے فرمایا تینوں نہیں پتا میرا اللہ بھی مہربان ہے میں بھی مہربان ہاں اسی انساناں تے ترس نہیں کھاندے
وہ بنی اسرائیل دی جڑی کنجری سی نا انہیں کتے دے بچے تے ترس کھادا، کتے دے بچے تے، چھوٹا جا بچہ بلک رہا ہے، سسک رہا ہے، تڑپ رہا ہے، ایڑیاں رگڑ رہا ہے، اور دے دل چ رحم آیا، ہے تے پلید ہے تے حقیر لیکن مخلوق تے اللہ دی ہے نا۔ او بازار چ نچن گان ٹپن والی نے اپنا دوپٹہ دریا دے پانی بھگویا اور کھوچ لٹکایا اور پانی نچوڑ نچوڑ کے کتی دے بچے دے منہ وچ پایا۔ حدیث دے الفاظ نے، میں گل کولو نہیں کردا، میرا بیان اللہ دے قرآن وچوں اور کملی والے دے فرمان وچوں نکلدا ہے۔ حدیث بخاری شریف دے الفاظ نے، کتیا دے بچے نو ہوش آیا، رحمت نو جوش آیا، اللہ نے کنجری دے سارے گناہ ہی معاف کر دیتے، اور صرف گناہ معاف نہیں کیتے، اللہ پاک نے وقت دی ولیہ بنا دیتا۔ او دے خزانے چ کیڑی کمی ہے؟ او دے خزانے چ کوئی کمی نہیں، بولو اللہ دے خزانے میں بولو کوئی کمی نہیں۔ اے رحمت دا دریا الہی اتے ہر دم وگدا تیرا ایک قطرہ جے بخشے مینو اتے کم بن جاوے میرا۔ اللہ بھی مہربان، اللہ دا محبوب بھی، اور ماشاءاللہ اگوں امت دا حال مولوی نو دیکھ سکدا، اپنے کو شروع کرانا، ریڑی والے نو دیکھ سکدا، دکان والے نو چنگے کپڑے میں دیکھ سکدا، بولو میل والے نو دیکھ سکدا، چھڈو ساریاں گلاں، بھائی نو چنگے حال وچ دیکھ سکدا۔ سوچو کس دے بندے ہو، کس دے امتی ہو، جا کدے رہے ہو؟ میرا اللہ کہتا ہے انا تو فکون، کدے منہ چک کے ٹر پے ہو، تو اڈا تے رستہ مسجد ہے، تو اڈا تے مرکزی مسجد ہے، تو اڈا تے امانی مسجد ہے، تو اڈا تے ایمانی مسجد ہے، تو اڈا تے اسلامی مسجد ہے، تو اڈا تے اسلامی مسجد ہے۔ آ جاؤ مسجد دے اندر، آ جاؤ، اللہ دی جھولی بھی کھلی ہے، اللہ دے محبوب دی جھولی بھی کھلی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا لوگو مینو اللہ اتنا مہربان بنایا ہے، دنیا میں لوگ سجنا لئی مہربان ہوندن، بھائیاں لئی مہربان ہوندن، چاچیاں لئی مہربان ہوندن، تایاں لئی مہربان ہوندن۔ حضور نے فرمایا مینو اللہ نے یہودیاں لئی بھی مہربان بنایا ہے۔ یہودی اگر دین دے دشمن نے تے پیغمبر اسلام دے بھی دشمن نے، لیکن اللہ دے نبی نے سلوک کیا فرمایا؟ میرے وال توجہ ہے، اے بخاری شریف دی حدیث دی کتاب ہے، واقعہ موجود ہے، جس نو چاہیے میں دکھا سکنا۔ آمنہ دے لال، مدینے دے تاجدار، یتیمہ دے غمخار، سارے جہانہ دے سردار، محمد عربی صلی اللہ علیہ وسلم اپنے پیارے انل سفر کر رہے سن، تے رستے دے اندر مجمع لگا سی۔ اللہ اکبر کبیرہ، توجہ کر میرے اویرہ، آپ دے پیارے پوچھ دن سونے لوگ کٹھے کیوں نے؟ فرمایا آؤ ذرا پتہ تے کر لئے۔ جدو قریب ہو گئے معاملات عجیب ہو گئے، یہودی چار پئی تے بیٹھا تورات پڑھ رہے، یہودی دا جوان بچہ جان بلبے، آخری وقت سکرات، عجیب حالات نے، آخری گھڑیاں دا انتظار ہے، نامعلوم زندگی دی کدو شام ہو جاوے۔ آقا علیہ السلام نے بیمار بچے دے منہ ول دیکھیا، اس بچے نے حضور دے رخ انور ول دیکھیا۔ حضور نے فرمایا پترا مینوں پہچاننا ہے؟ عرض کر دے سونے تو انو کون نہیں کوئی پہچان
دا آپ نے او دے باپ نو پوچھیا تورات وچ میرا نام نامی اس میں گرامی آیا ہوئے گا؟ انہیں کہا لا ادری مینوں تے پتہ ہی کوئی نہیں۔ پڑھدا تورات پہ اور کی کہندا مینوں؟ اے بیمار بچہ بول اٹھیا، حقیقت کھول اٹھیا، موتی تول اٹھیا، عرض کردہ سونے تورات دے ہر صفحے تے آپ دا نام نامی اسم گرامی فیض ادامی 32 دفعہ آئے۔ آقا علیہ السلام نے مسکرا کے فرمایا پترا یہ پہچان دا ہے پھر مندا کیوں نہیں؟ عرض کردہ سونے کیویں مننا؟ باپ چار پائی تے کول بیٹھا ہے، آخری گھڑیاں دا انتظار ہے، پتہ نہیں کڑے ویلے سا نکل جاوے میں مر جاواں، مینوں کون کفن دے گا، مینوں کون دفن کرے گا؟ کملی والے نے فرمایا کلمہ پڑھنا تیرا کم ہے، تینوں اپنا پتر بنانا میرا کم ہے۔ اس بچے دی زبان وچوں نکلیا اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدن عبدہ ورسولہ۔ ادھے کلمہ پڑھیا ادھے روح پرواز کر گئی۔ 40 موڑ والے غور نل سننا، حالاں تک نماز نہیں پڑھی، حالاں تک روزہ نہیں رکھیا، حالاں تک حج نہیں کیتا، حالاں تک اسلام دا کوئی فریضہ ادا نہیں کیتا، صرف کلمہ پڑھیا روح پرواز کر گئی۔ آمنہ دے لال نے مبارک ہتھاں تے چکیا تے اپنی چادر دے اندر چکیا تے کملی مبارک وچ لپیٹ کے چکیا تے فرمایا عمر ابو بکر عثمان علی سارے آ جاؤ، سارے آ جاؤ، میں اپنے بچے نو غسل خود دیواں گا۔ حضرت عمر کہندے نے میری چیخ نکل گئی تے میں کہیا یا اللہ کاش اج لاش عمر دی ہوندی، ہتھاں منا دے لال دے ہوندے۔ حضور نے غسل خود دیتا، کفن خود دیتا، جنازہ خود پڑھایا، قبر دے اندر خود اتاریا اور فرمایا جنتی صحابہ آ جاؤ، میں بچے نو دفن نہیں کر رہا، میں نو جنت دا ٹکٹ دے رہا۔ اللہ میں اس نو جنت دا وما ارسلناک الا رحمت للعالمین۔ حضور سب واسطے رحمت، جانوراں واسطے رحمت، پرندیاں واسطے رحمت، چھوٹیاں واسطے رحمت، بڑیاں واسطے رحمت، کالیاں واسطے رحمت، گوریاں واسطے رحمت، اپنے واسطے رحمت، پرایاں واسطے رحمت، سجنا واسطے رحمت، دشمنا واسطے رحمت، اماں واسطے رحمت، باپ واسطے رحمت، تائے چاچے دادے نانے واسطے رحمت۔ نہیں نہیں نہیں، تیرا میرا نبی ہر مخلوق واسطے اللہ دی طرف رحمت للعالمین بن کے آیا۔ وہ دنیا میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مفاسد کو زیر و زبر کرنے والا، قبائل کو شیر و شکر کرنے والا، اتر کر ہیرا سے سوئے قوم آیا اور ایک نسخہ کیمیا ساتھ لایا۔ مسے خام کو جس نے کندن بنایا، کھڑا اور کھوٹا الگ کر دکھایا۔ وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی۔ آؤ قرآن اور کملی والے دے فرمان نو سینے نہ لاؤ، سینے نہ لاؤ، اچھا معاشرہ بناؤ۔ اس معاشرے دی تشکیل تیرے میرے ذمے ہے۔ اگر اسی معاشرے دے بگاڑ دا سبب بن گئے تو پھر اللہ ہی وارث ہے۔ ایک قوم دا محافظ اگر قوم دا لٹیرا بن جائے تسی دسو پھر اس قوم دا اللہ ہی حافظ ہے۔ خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال اپنی حالت کے بدلنے کا۔ یہ تھوڑی جی ٹرائی کرنی پڑنی ہے تھانوں، بدلو اپنے آپ نو، بدلو، کوشش کرو۔ کوشش کرو گے تو کرم کرے گا نا۔ تو جی ہاتھ بن کے بیٹھے رہو گے نہیں جی بس ٹھیک ہے جی، اچھا جی ٹھیک ہے جی، بس پھر بیٹھے رہو۔ کوشش کرو، کوشش۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے ایک معاشرہ تشکیل دیتا جس معاشرے میں جوان بیٹی نو زہر قاتل سمجھا جاندہ سی،
اللہ دے نبی نے صفا دی چوٹی تے جتھے توحید دا اعلان کیتا اتھے اے بھی اعلان فرمایا خبردار او سردارو وڈیریو چودھریو آج دے بعد جوان بیٹی نو زندہ کوئی دفن نہیں کرے گا، میں محمد بیٹیاں نو عزت دینا آیا، میں دھیاں دے سر سے چادر دینا آیا، میں ماواں نو مقام دینا آیا۔ حضور نے فرمایا میں بہناں دا وقار دسن آیا، میں بیٹیاں دی عزت واسطے آیا۔ حضور نے لوگاں دیاں بیٹیاں دی سراں تے چادراں دتیاں، میرے نبی نے اپنی بہن شیمہ دا کھڑے ہو کے استقبال فرمایا۔ وقت نہیں اکو گل عرض کرنی ہے ورنہ شاید میں تفصیل جاواں وقت زیادہ ہو جائے، میں وقت دا ہن پابند ہاں، آکھو انشاءاللہ۔ تو پتہ ہے اے جمعہ انشاءاللہ 1:30 تک ختم کرانگا تاں تسی انشاءاللہ جلدی تشریف لے آؤ گے، کی خیال ہے؟ ہے نا اجازت؟ ماشاءاللہ توجہ ہے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے معاشرے نو تشکیل دیتی ہے، اور ساڈا معاشرہ اے جدوں انہاں نو پتہ چلدا سی نا بے بیٹی ہوئی ہے کنہاں نو، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى مکے والوں سارے ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا، انہاں دا چہرہ انج ہو جاندا سی جویں توے دا پچھلا پاسا، توے دا پچھلا پاسا سفید ہوندا ہے کالا ہوندا۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى، جدوں انہاں نو پتہ چلدا سی بے پیدا ہو گئی بچی، ساڈی پنجابی چ کہندے ہبے سارے ہی مر گئے، انہاں دے ہبے ہی مر جاندے سی۔ اوئے ہوئے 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 اوئے کی ہویا، اوئے کی ہویا؟ اللہ دے نبی فرمایا تینوں نہیں پتا تیرے اللہ نے تیرے واسطے رحمت دا دروازہ کھول دیتا ہے۔ حضرت عائشہ پوچھا یا رسول اللہ ایک بیٹی دی پرورش؟ فرمایا جنتی، دو دی فرمایا جنتی، تو جڑا 3 دی کرے حضور فرمایا تو میرے نال کٹھے ہی جنت جائے گا۔ حضور نے فرمایا دہیا قلبی کملی والے دے سامنے رو رہے ہیں۔ حضور نے فرمایا روندا کیوں ہے؟ عرض کردے سونے کیوں نہ روواں، میں تے او گلاں ہی نہیں بھولیا جڑیاں جاہلیت والیاں گلاں، اینا ہتھاں نال 17 جوان بچیاں نو زندہ دفن کیتا ہے، راتی سونا انہاں دیاں چیخاں سون نہیں دیندیاں، مینوں نیند نہیں آندی، مینوں چین نہیں آندا۔ آقا علیہ السلام اس چہرے ول دیکھن لگ گئے تے دے یا قلبی رون لگ گیا، تے روندیاں روندیاں کہندے سونےاں کی دساں، میں کاروبار لئی چلا گیا، دور چلا گیا، دیر واسطے چلا گیا، عرصہ دراز دے بعد واپس آیا، کی دیکھنا ماں میری جوان بیٹی برتن دھو رہی ہے، میری جوان بیٹی جھاڑو دے رہی ہے، میری جوان بیٹی چکی چلا رہی ہے، میری جوان بیٹی بستر بچھا رہی ہے، میری جوان بیٹی روٹی پکا رہی ہے۔ میں دیکھدا رہیا، میں گھر والی نو پوچھیا اے بچی کون ہے؟ میری گھر والی نے کہا ہے جناب دی بیٹی ہے۔ تو مینوں بڑا غصہ آیا، میرے گھر وچ انی بچی جوان کیویں ہو گئی؟ سونیا جاہلیت والا چکر دماغ وچ آیا، میں بچی دا بازو پھڑیا، بازار گیا، ہتھیار خریدیا، جنگل دا رستہ لیا، تے میں ادھی راتی ٹوڑا مارنا شروع کر دیتا، گڑے وچوں مٹی اڑ اڑ کے میری کمر تے پئی، تے میری بیٹی اپنے دوپٹے نال صاف کر دیے، تے کہندی ہے ابو جی جنہاں دے بیٹے نہ ہون انہاں دیاں بیٹیاں ہی بیٹے ہوندے نے، ابو میں تیرے واسطے روٹی بھی پکاواں گی، ابو میں پانی بھی بھر کے لے آواں گی، ابو جی میں بکریاں بھی چراواں گی، ابو جی میں لکڑیاں بھی کٹ کے لے آواں گی، ابو تو تھک جائے گا میں مٹھیاں بھی بھراں گی۔ سونے
سونیا بچی دیاں مٹھیاں گلاں میرے سخت دل تے اثر نہیں کیتا، میں بچی نو دھکا دیتا، میری بیٹی دی چیخ نکل گئی تے ہاتھ جوڑ کے کہن لگی ابو تینوں اللہ دا واسطہ، تینوں اللہ دی کبریائی دا واسطہ، تینوں اللہ دے تقدس دا واسطہ، تینوں اللہ دے جلال دا واسطہ مینوں گھر نہیں لے جاندا، نہ لے جا ابو، میں جنگل دے پتے کھا کے گزارا کر لواں گی، میں ایتھے رہ کے گزارا کر لواں گی۔ سونے مینوں ترس نہیں آیا، دل پتھر تو زیادہ سخت ہو چکے سی، اللہ شالا کسے دا دل سخت نہ ہوئے، پتھراں وچوں وی کدی کدی پانی نکل آندا ہے، اللہ دے خوف تو چنگا او دل لے جس وچ اللہ دا خوف ہوئے۔ سونے میرے دل وچوں اللہ دا خوف نکل گیا سی، میں باری پتھر دی چٹان بچی دے سینے تے رکھ دیتی، میری بیٹی بلکدی رہ گئی، سسکدی رہ گئی، تڑپدی رہ گئی۔ سونے مینوں ترس نہیں آیا، کملی والے دے چہرے انور تے جلال آ گیا، میری بات توجہ نہ سننا تے دل دی تختی تے لکھ لینا۔ حضور نے اپنے صحابی نو فرمایا اٹھ جا، میرے سامنے نہ آویں، میرے سامنے نہ آنا، میرے سامنے نہ آنا، جڑا بیٹی دی قدر نہیں کردا میں محمد اس دی قدر نہیں کراں گا، چلا جا چلا جا، اللہ جدوں تک معاف نہیں کرے گا مینوں معاف کرن دی اجازت۔ اللہ اتنا مہربان ہے، اتنے بڑے بڑے جرم معاف کر دینا ہے۔ اور پھر صحابی مسجد دے کونے وچ رویا، اور پھر بہت رویا، اور پھر اتنا رویا جی میں سالاں دا بچھڑے ہویا بچہ اپنی ماں دی جدائی چ روندا ہے۔ پھر اللہ نو ترس آیا، فرمایا سونیا میں بھی مہربان ہاں، تو بھی مہربان ہے، سینے نال لا، مسئلہ سمجھا، اسلام دی برکت نال گناہ تے میں کر دیتے نے معاف، لیکن قیامت والے دن اے ضرور پوچھاں گا بے ای ذنب قتلت، اس بیٹی دا قصور کوئی نہیں سی، انہوں زندہ دفن کیوں کیتا۔ میں کدی کدی کلا بے کے سوچنا پاکستان دے نوجوان، پاکستان دے بزرگ میرے کلمے دی نسبت نال بائی، شاید اللہ تیرے میرے کو پوچھ لوے کہ انہاں تے جوان بیٹیاں نو زندہ دفن کیتا سی، تسی اپنی بیٹیاں دا پردہ دفن کر دیتا، تسی اپنی ماں دا دوپٹہ دفن کر دیتا، تسی اپنی بہن دی چادر نو دفن کر دیتا۔ نہ سمجھو گے تو مٹ جاؤ گے پاکستان والو، تمہاری داستان تک بھی نہ ہوگی۔ داستانوں میں میرے نبی نے فرمایا چادر اور پردہ عورت دی غیرت دی علامت ہے۔ عورت دی مطلب ہے جس دے سر تے چادر نہیں، پردہ نہیں، اس عورت وچ غیرت نہیں، تے جینا غیرت مند قوم دا جینا ہوندا ہے، بے غیرت دا جینا کوئی جینا نہیں۔ غیرت مند مسلمان بن کے جیو، بس میری یہ منت ہے، غیرت مند بن کے، اچھے بن کے، نمازی بن کے، قاری بن کے، سچے بن کے، اچھے اخلاق والے بن کے، اے بس اے بن کے جیو، باقی اپنے اپنے شعبے وچ اپنا اپنا کم کرو۔ میری منت ہے، میرے ہاتھ جڑے نے، میرا ترلا ہے اللہ واسطے، اللہ دے گھر نو آباد کرو، انشاءاللہ زمین و آسمان دا بادشاہ تیریاں میریاں نسلوں نو آباد کرے گا، انشاءاللہ یقیناً کرے گا۔ چونکہ سردی دا موسم ہے، وقت مختصر ہوندہ ہے، جمعہ میں ٹائم تے پڑھانا ہے، اس واسطے اگلے جمعے ہور جلدی تشریف لے آؤ تاکہ اپنے وقت تے جمعہ ہو جائے۔ اللہ پاک سب دا آنا قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب